بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد مناصر ادلیل وین حتا تسکنہ ارزقا تو ان و تمت اہو فیہا طویلا. یا رب محمد والے محمد حاضرین مجلس صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سر والدین دے گناہ معاف فرما، سر مرحومین دے گناہ معاف فرما، بھائی خیرات دے خاندان دے جتنے مرحومین اس دنیا سے ٹر گئے درجات بلند فرما، کربلا والے دسائے انہوں نے قبروں تے قائم کر، عزادار عزاداری دی حفاظت فرما، شیعت دی حفاظت فرما، اے عزاداری دا سلسلہ نسل وچ منتقل فرما. اے نواز مالک شفائے کلی عاجلہ عطا، ہر شریف دی عزت محفوظ فرما، ہر عزادار دی بیٹی دے نیک نصیب، ماتمیاں دی زندگی دراز فرما، سارے پردے والے وارث قائم دجل ظہور. اللہم صلی علی محمد و آل محمد. دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات انشاءاللہ. 16 ماہ رمضان کو جھنڈا لیتے حضرت زبان کل مجلس و سی ملک دے ذاکر میں بھی نوکری جیسا، اور انشاءاللہ 29 محرم کو لیتے بانی دی حیثیت نال جلسال دی قضاء سال انشاءاللہ بھائیوں کو میں اکثر آپ بھی نوکری دے سا. ایک سلوات پڑھو میں نوکری دا آغاز. ماشاء اللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. رسول خدا دی ذات تے اچھی صلوات پڑھو. جلیلت مخدومت
ساداتما فی من کبھی حرادر محمد دھیتی مئی مظلومت باد اسغر دے ما اسغر دی تے پتہ نہیں ایک دعا منگو قیمہ دا جھولی اللہ نمر کوئی گھر نہیں جس گھر موت نروائے ہوئے وطن آلے ہو جوان مرے ماں چالی نے رومی جہاں جھولی اللہ مرے پتر بہری آئی نچنڈ پانی پینے وطن لیا جڑی نیند ہوتے گزرے دیا شاعر قلم چاہیے دے نندر چما دے بیمار دی رات ود گئی ہے اٹھی دے کفوفی اج ماں ود پتر کھڑے دی حسین دا ذاکر گھر لوگ بیٹھے اے جڑا وین میں کیتا جڑے دکھ میں شروع کیتے جوانا دے حصے دی مکان نہیں اے جڑیاں پردے چ ماما بہنا بیٹھی میں اس تو شروع کیتے میں تج مر تھک گئی ہوں جائے گھر جنا جاؤں گے گھر والے سارا دے رونے مرد تھاکو اینے ندھی تھک دی ہے نما تھک دی ہے گھر والے جے دے تھکے بیٹھے ہوئے جدا جنا لے دے چمی مرد دوک جان دے اور سارے اچھا رونے انہاں دے رون تو بس اے بالے نواندہ چھوٹے برتن جڑے دیا بال نہ کپڑے جڑے دیا جھولے لٹر والے ماما جھولا جڑے دیا شام غریبا خیمن بال گئی ہار پردہ دار قیمتی سامان چایا اصغر دی ماں
اللہ کا دے بڑی لنسیت دے وے اللہ بابے دے درجات بلند کرے اللہ پتر دی جبال وچ سر دے وے میں تا اگا وچ دعا منگیے خدا اس ادا داری دا کثیر اجر دے حیدری صاحب کدیاں دعا مند بزرگا جی تنا تہاڈا احترام ہے تہاڈا حصہ ہے سارے وطن دی ادا داری وچ سانیا پشاور ہویا 155 شہادت ہوئی بھائی خیرات ترابی صاحب تسا بھی امام حسین دے ذکر ہو زندگی گزر گئی ذکر کریں دے اچھا لوگ ہیں سیدادہ بھائی سکندر 155 شہادت ہیر بچے آئے کوئی شکول کی جنہ مستور آئے کربلا دی تاریخ دہرائی گئی ہے آدھے آئین پہلے پشاور والا ظلم کربلا دی مثال ہے پچھلے دیا شانیا پشاور ہویا ہے جدائی کوئی شانیا ہوئے کربلا والے دکھ یاد آتا ہے قدیمی محرم پہ پڑتا ہے بابل ہوائی دے جھولے دی مجلس آئی ہے میں وطن تے کھلو کے گل پہ اترینا میں آکے پشاوری میں ظلم ہویا ہے جیوے کربلا چھے آئی جن فور تو سید امیر حسین شاہ اٹھ کھلوتا ہے روندہ روندہ ہاتھ بن کے آتا ہے میں سیدوں کے ملت کرے نا حسین دے ذاکرہ نوا پشاور دی مثال کربلا نال نہ دے ویل آدھے میں ملے نا ظلم ہویا ہے لیکن قاتل نو ڈر را مطا فوجا جا سارے مہمان ہیں میں کو آخر بلا بھائی جان اج میں 5-6 مجلسہ پڑھنی ہیں میں نہیں پڑھ سکیا جتھا مالکاں دی منظوری ہوئے بندہ تھا حادثہ بن گئے اور حقیقت بنے چونکہ لائی مجلس سے لوگ ناراض ہو سن میں سادو نہیں آیا اتھا پڑھیا سا میں بھیڑی دی منت کرے سا گھر چ کھلو کے جنہاں کو اللہ پتر دیتن زندگیاں لے من پتراں کو شہرے پاؤ خوشیاں کرو لیکن کہیں دا بھرا ہاں کہیں دا پترا جنہاں کو اللہ نہیں دیتے میں دعا مانگنا اللہ ماتمی بچنے دے وے میری منت نے میں جتنا پڑھے بھائی اتنا ہی میں غور چپڑ سا چونکہ ڈھیر سارے امام حسین دے ذاکر موجود ہیں بھائی عالم بھائی کاٹھاں اللہ بابا برات سائیں بابا نجم الحسن نوتک علی اے احباب اجا پڑھن والے موجود ہیں تو سا جی میں استقبال کیتے میں کھی دا رخ نہیں مٹایا شاہ جی نے مجلس آئی امام حسین دے ذاکر رکھے ایک واقعہ اس پڑھے ہے مجلس موقع ذاکر کھڑا پڑھ دا ہائی علی اصغر دا مشاہ ایک مومنہ دا بچہ ہائی فیض جڑا چپ نہیں کریں دا ماں پریشان آئی پتر کو لوری دین دی آئی تے گر گئے کریں دی آئی یا اچانک ایک مستور آ بیٹھی ہے جہاں پرانا لباس آئی تینے برکے تے سفر دی دوڑ آئی ادی اگر پتر کو پریشان ہے تو میں تیرا پتر چالوں وطن آلیا تیری آئے نکلی ہے جی میں جنازے تو نکل دیئے
مزدور آدھی ہے جڑا پتر میں ماں پل چپ نہیں کرے گا جدا میں اس مزدور کو دیتا ہے جے کو میں جان دی نائے میرا بچہ فوراً چپ کر گیا سید آدم ماں کی مانگے سمجھ آئی بستر تے لفظ یاد آسن در یک بزو کرے سی عزادار و امام حسین نے آدھی ہے جدا مجلس مکی ہے نا تے اس پر دادار میں نے پتر ود آئے آدھی ہے میں شکریہ ادا کرن لگیا تا میرے گلے چھبائی پا کے اچھا ویڈ کر کے آکے اپنے جتنی دیر پہ آخر بابل ہوا اپنے میں بھڑا دے نصیب ہو ماں پہ خوشیاں کرے بہلا ہوئے یار جوانی امانا بھڑا دے نصیب ہو بھائی جان آپ بہندی پردے اور جدا پتر کو میدان ایک چورن لگی ہے نا مضمون دا وقت نہیں جس گھر اولاد نہ ہوئے جس گھر اولاد نہ ہوئے تے خدا اولاد اچھ پوتر چڑے وے اس گھر علیحدہ خوشی دا سما ہوندا ہے حیراتاں کرے سن کسے سائل نو خالی نہ ٹرے سن سات سات سوالی او سن نا مرضی نال رضا مندوں کے گھر چھڑے سن چھ ماں دا بچہ ماں چھ سات سال دے بھیڑ بھرا پچامنا نہیں دے دی نازے کے متا ہتھا تو جھڑ پوے لشیاں نہ ہوئے جنہی آئے نہ نکلے وطن علی و کربلا دین تمار کیا جائے گے ماں علی اس کر دی جنہی وارس نہ کریا دیئے حجت خدا دے وقت رکے نئے تمہیں پوتر کو کفانی پوائیا مرحبا اجرکم یا سیدہ بلا کلا کرو منا دے بینہ دے نصیب اللہ اولاد دے وقت نصیب کرے جوانی امانا ہاتھ نہ جوڑے یار امام وقت رکے ماں ماں بہنا سید آدیاں تائی دے تو دا وین سنی وے سات سال تک بچے دی تربیت بھائی جن ماں کر دی موسم گرمی دا پیان دے سکول واسطے ماں تیاری کراوے تا پہلے چوٹیاں دھوئے سی گرمی دا موسم ہو سی ماں بچے کو نرم کپڑے پوے سی کدی بیدالے کنگی نہ کرے سی ہاتھ نلوال سیدھے کرے سی مطا میرے بچے کو تکلیف ہوئے اسگر دی ماں کل تا پانی کوئی نہیں جو چوٹیاں دھوئے ماں اسگر دی روکھے والے کنگی تسے گا پاندہ بوسا پوٹم و پلائف دو چولے جنہ میرے باپ مرہوم نو سنے خدا درجات بلند کرے پڑھ دیں دو چولے پڑھا کے ماں اسگر دا کفن مکمل کی ہے زندگی یہ جگر تو سکتی میں میت نو کفن پہیندہ رکھا ہوئے جین دے پوتر دا گرے بان چاک کی پس سجا پاسا کمیز دا کھبا پاسا کمیز دا کمر بند بدھائے سے چھوٹی دے دستار بنا کے اسگر دی ماں اسگر دی تات الہنہ کو بتائی تات الہنہ کو علا پہ پوتر مواقعز واحد تیری ماں ہے جڑی عرب دے جنگ سارے قانون جان دیئے حجت خدا تے کو لڑا میں نہیں لئی ویندہ حجت تمام کر سی تیرے واسطے پانی منگ سی اسگر میں جان دیئے ہر او دلوگ ہم وزن نہ لڑنا پسند کر دن تیرا سن چھوٹا ہے اگر یہ جو دو دریا سا جی ٹھاٹھا مار کے پیوان دن ہو سکتا ہے کوئی اولاد والا اگر تینوں ایک پانی پیش کرے او بطول دا پترے تو کنیز دا پترے چوٹیاں لے پانی نمو نلوے جتے مو لایا تمہیں ماں ہمڑ دا حق معاف نہ کرسا تیری آئے بلند یہ چھے ماں دا اسکر مسکرا کے آدھے نانا دوستہ دیسی میں نہ پیسا جب تک تیرے وارش میرے باب حسین نفیتا جتنے ماتری بیچے ہو جائے زندگی یہ چھے ایک دفعہ دنیر دا ماتم کی ٹھے میں وین ماتمیوں واسطے کرن لگا ہلکے کھلو کے ماتمی ماتم کرن نا تریے دے نوکری اللہ نوکری تے ویندے سکول کالے جالے سکول ویندے کاروبار اللہ اپنی دکان نہ ویندے کھلے دے دامی کو ماتم کر کے تیرہ محرم اللہ دیارے ہر بندہ اپنی ڈیوٹی تے ویندے ہتھیار دے زخم جلدی مٹھتے زبان دے زخم موکے مٹھتے ماں کفن پوا کے پیون دیتے پچھے اس دو چولے
آخیس ایک کفن بنا کے دفن چکرے دعا مینو دے وے میں اپنے کفن چ نہ لے بس جو میری جھولی دی رونق بچڑے بکواس کر کے آدھے پیمنا آپ لڑائے قرآن دریا سخت نہیں ملنا چوکھا پیونا بال پانی ہے میری تو فوج باغی ہو گئی میں تو جیتی ہوئی جنگ ہر گیا اس نو لکھ چ دید ماری انہوں سب کو کمزور تے لالچی ہرملے نظر آئے اس ہرملے دے کن المولا کہ جلدی کر حسین دے پتر دی کلام مقطع کر ازادارو ماتمیوں درجات بلند ہوئے سر رتم دیا ان قبلہ نسیم باس رضوی صاحب انہوں نے تفصیل کی تھی میں ہر ذاتر انہوں نے جملہ پڑھے وعدے لو تیر چاہے اس نے غزل داس خیر آئی لکڑی دا نائی لوہے دا آئی ایک نوکا لنائی ترائے نوکا لائی جنہیں ہاتھ اللہ ماتم بس کے بنائے نہ دیا نہ شتی گیا نہ ترے موڑی گیا ہوئی گیا ہوئی میرا بابا میں ہوں پڑ دا دا دے آڑے تیر آگ دے گرم کریں دا آئی زہر دی بان ڈال تھنڈا کریں دا چھتی سال دے قاتل لوہے دی کمان میں تیر پائے کمان دے شیرے ملائے ان گودی رات دے سس جمع میں پھئیے ترائے دو بہت حلے اتنے تک بھائی جان عربی ہسٹری پڑھ لو اتنے تک کوئی جنگ جو حملہ نہیں کرتا جب تک رز اشعار پڑھ کے پڑھے لکھے جوان بھائی سامنے والے نو اپنا تعارف نہیں کرے گا اسگر پانی منگیا ہے 14 تب کہیں صدا گئی قاتل دی زبان وچ لکنت دے کن پیچھے کھلو کے مرے بنے حوصلے دے دے کے کھلا دے ایڈا وڈا تیر انداز آوے مچھلی دی اکھ لے کر لیندا وے اڑ دے پکھی دا نشانہ خطا نہیں ہوندا ہزار ہزار شاگرد نو کلہ پہ تے تیر اندازی دا ول سکھیندا وے اے تے پیو ہتھاں تے لئی کھڑے تیرا ہاتھ کیوں کمبدا اے آدے تیرے تے خدا لعنت کرے عمر بن شاد مل جے دا سامنے کالی کلات حلوے دیا اللہ جانے مائے اللہ جانے بہنے میں دیا جھل جھل مار میں رج کے چایا مضمون پڑھنے میں جڑیاں روایتاں نہیں پڑھیاں ہوئے دیاں ترائے یا چار منٹ دی باقی مجلس ہے بے اولاد بندہ سیلا تا جھولی پھلا کے منگ لوے بابل ہوائے جے پنج بابل ہوائے جے ہر بندے دا کسے نہ کسے ایک بابل ہوائے جے نال دعا دی قبولیت واسطے توسل ہوندا ہے جڑا بندہ دے میں فجر دا بیٹھا میری اوکھی دعا ہے بے زبان دے دکھے چ اوکھی منگ لوے ہر ذکر پڑھیا فراٹے کھاندا تیر آئے سجے کان والے پاس ہو جائے کھبے کان تائیں گردن کٹے دو یا حسین نے بازو وچ لگا ہے کن کریو بندا جڑا تے مینوں مسائے وچ رون نہیں آندا پہلی دفعہ روایت میں کمالی پڑھی آئی میرے حصے دی مجلس فوق گئی آئی اس تیر چھوڑے فراٹے کھاندا تیر نکلایا حسین دے ہتھاں تے صحرا دا بلند ہوئے تیر ہوا رک گیا ہے بھائی تیرا تیر دا رکنا باس دے بازو بھول گئے اکبر دی مرچی بھول گئی ہے قاسم دی فمال لاش بھول گئی ہے پتر رکھڑا دے چوٹی آلا جے شہید لئی ہونا میدان لچ لہی ہونا آدھے کیوں بابا جس وقت تو ولی ہے ایک تو ولی ہے دعا میں ولیاں خالو
مسغرت بابا روکیا میں ضرور پر تیری قسم شہادت ڈر تو نہیں وجہ ویکھنی ذرا خیمے دے دروازے جتنے شہید شہادت سبب یا تیر یا تلوار یا نیلا یا گھوڑے دے شوم تو تاریخ پڑھ تیرے درد ذاکر سخت نہیں پڑھ دے مشہور جنگ دے لوگ سخت نہیں سن دے لیکن تائید چاہے کرے دعوے عباس دے بازو قلم ہوئے خون آئے بلاوے یار تیری ہائے تائید آئی پرچی لگی ہے نکلی سینے والے پاسوں وطن والے خون بہرایا قاسم دی لاش گھوڑیاں دے سنباں نال پبا لئیے لیکن خون بہرایا واحد اصغر تیر ترے نو کوالا لیکن خون نہیں آیا ماں کھیر سارے جے سر تے ماتھا دا پرسا لگا تیرے لیکن کھیرا مرد بعد کہرا ادھر نہیں لکھیا کہرا بھی نہیں لکھیا جو چھ ماد علی اصغر روح ہوئے وطن لے ہو تیر جل کے اصغر مسکرایا اصغر دا مسکرا منا حسین دے چوٹیاں والا اچانک جواب شریعت رکھے دیے پتر مرد پیا ہوئے
چھڑے نہ